اور میں نہ کچھ تے شرم کرو. نبی تے آندا پیا کلمہ پڑھاؤں دا صلہ منگنا وا میری آل نال پیار کریا جے. کوئی تے شرم کرو ممبر و محراب استعمال کر کے مصلے تے کھڑے ہو کے توہین آل رسول کر دیو, توہین آل رسول کر دیو. ڈرو اس رب کولو جڑا حکم الحاکمین ہے. قیامت والے دن کیڑا منہ لے کے جاؤ گے؟ عظمت آل نبی بھول نہ جانا لوگوں, عظمت آل نبی بھول نہ, عظمت آل نبی بھولنا. سنو مولویو, یزید نو جنتی تے امام نو باغی کہن والیو لئی نو سن لو. میرے نبی دا فرمان الحسین منی وانا من الحسین. ایک دی شان عظمت آل نبی بھولنا لوگوں, عظمت سزا گونجے ذرا, عظمت آل نبی بھولنا لوگوں, عظمت آل نبی بھولنا. فرمایا میرا حسین جنت دے جوانا دا سردار, عظمت آل نبی بھولنا لوگوں, عظمت آل بھی بھولنا. او مولا مرتضیٰ دے ناتے چرن والیو خارجیو سنو, عظمت آل نبی بھولنا لوگوں, عظمت آل نبی بھولنا. مہر نبوت تے سوار ہوندا پیا, کدرے پیو مہر نبوت تے سوار ہوندا پیا. علی مہر نبوت تے سوار ہو کے حکم ہوندا پتاں نو گرا دے. کلے پتر مہر نبوت تے حسن تے حسین سواری کر دینے. عظمت آل نبی بھول گو, عظمت آل نبی بھول, بھول نہ جانا لوگوں, عظمت آل نبی بھول. کون کس ماں دے بیٹے نے فرمایا فاطمہ میرے جسم دا ٹکڑا ہے, عظمت آل نبی بھول لوگوں, عظمت نبی بھول. فرمایا فاطمہ میرے نبی تے آکھیا میں کلمہ پڑھان دا صلہ منگنا وا, مدینے دا تاجدارا کی دئیے صلہ. فرمایا میری آل نال پیار کریا جے, میرے آل نال پیار کریا جے, سیدہ دے دردی غلامی کریا جے, مولا مرتضیٰ دے دردی گدائی کریا جے, حسنین دے دردی نوکری کریا جے. عظمت آل نبی لوگو, عظمت آل بھول, عظمت آل عظمت آل بھول. میرا نبی نے فرمایا میں کلمے دا صلہ میں منگدا وا, میری آل نال پیار کریا جے. حضور نے فرمایا کیوں کہ خون رسول ہے. حضور نے فرمایا سارے دی نسل پتراں لو چل دیے, میری نسل تھی ولو چلی ہے. سید خون رسول ہوندا ہے. او سادات نال بغاوت کرنے والو خارجیو, ڈرو رب کولو. او نہ ہوئے دنیا دے اوتے ساری زندگی اختلاف کردا لنگ جائے, او نہ ہوئے فرشتے کان پھڑا کے پولے مارن کے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خون نال بغاوت کردا رہے. میرے نبی پاک اور واقعتاً آل رسول نو کسی نے سکون نہیں لین دیتا, کسی نے, اور پھر کچھ بھی نہیں ہے دے باوجود
ہوں اس یزید نو جنتی تے رولے تے اعلی یاز باللہ تعالی ہے کچھ فضیلت دم کہ جدی ماں دے جوڑے جنت وچوں آؤن وکھا کوئی ہو جائے شہزادہ کہ جنوں قرآن دیاں لوریاں دے کے سلایا جائے وکھا جنوں پہلے دن تربیت دیتی جائے کہ تو اپنا خون دے کے اپنا سر دے کے دین دی لاج رکھے وخا جدی ماں فاطمہ تو زہرا ہوئے وخا جدا بابا علی المرتضی ہوئے وخا جدا نانا امام الانبیاء ہوئے وخا جدے جڑا نبوت دے کندیاں تے سواری کردا ہوئے وخا جدے واسطے جبریل پانی لے کے آوندا ہوئے وخا جنہاں دے چولے فرشتے چلاوندے ہون وخا جنہاں دے بوئے دی دربانی جبریل کردا ہوئے عظمت لے نبی بھول لوگو عظمت آل نبی پرفتن دور بڑے خوبصورت لبادے آ کے تینوں فسادات دے نال عداوت سکھاؤن گے بغاوت کراؤن گے پر لوکو ویکھیا جے ایویں لبادیاں دے چاسے چاہ کے میرے نبی دے خون نال بغاوت نہ کریا جے عظمت آ بھی بھولنا لوگوں عظمت آ بھی بھول کو عظمت آل نبی لوگوں عظمت آل نبی بھولنا یاد رکھو میرے نبی دے فرمان عظمت آل نبی بھولنا عزیزان گرامی تو مرض کرنا کون حسین جدا بابا علی ہے جدا نانا امام الانبیاء ہے جدی ماں فاطمہ تو زہرا